نامور شاعر سائیں سرکار جاوید راز صاحب کو جو اسٹیج پہ اوسن اور اپنا خوبصورت کلام پیش کرے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِیَدِکَ الْخَیرُ اِنَّکَ عَلیٰ کُلِّ شَیْءٍ قدیر۔ اہلیان گوہر علا علاقہ تھال ضلع بکھر دے تمام دوستوں بزرگوں ساتھیوں السلام علیکم۔ قبلہ ڈاکٹر ڈھانڈا صاحب، میرے محبوب دوست شاکر بشیر صاحب، جناب بشیر گوندل صاحب، غلام نبی بھٹوال، ملک اسد اترا، غلام یاسین بھائی اور تمام دوستان دا شکریہ کہ کچھ عرصے پہلے میں بیمار ہم، بیماری دے باوجود اس دوستان دے سامنے حاضر ہونے دا موقع اور میرے واسطے دعا کرے سو، اور خاص طور تے میرے دونوں محبوب لیڈر دوئیں مختلف پارٹیاں دے لیکن میرے واسطے بڑا خوبصورت ایک انہوں دا امتزاج اس واسطے میں شعر حب الوطنی واسطے پڑھدا پیا کہ یا رب سن حب الوطنی دے متھے رابر کوئی سدھنیت لگے، یا رب چاچا میر یا رب سن حب الوطنی دے متھے رابر کوئی سدھنیت لگے، سکراز پیار دے بول سکھا ہمدردی قومی ریت لگے، ایدی ہار کو اپنی ہار گنا ایدی جیت بھی اپنی جیت لگے، صفہ سدھیاں رکھ با ادب کھڑوں سا کو پاکستان مسیت لگے۔ بسم اللہ زندہ باد جیو، بسم اللہ مہربانی جناب، صفہ سدھیاں رکھ با ادب کھڑوں سا کو پاکستان مسیت لگے۔ اور ایک شعر ناتیہ، کیونکہ کوئی ایسی محفل ٹھیک ہے ادبی محفل ہے ادھے چھے کوئی مذہبی منافرت یا سیاسی مسئلہ نہیں بالکل، لیکن جس محفل دے چل اللہ رسول دا ذکر نہ ہوئے ادھے چھے نوست صاحب ہیں دیئے تو میں ایک درود شریف دی فضیلت ایک شعر ضرور بیان کرے ساں، تے اگر سارے دوست ہو سکے تو ایک درود شریف پڑھو چاہتے وقت میں اس دی درود شریف فضیلت بیان کرے ساں۔ ایک ہستی دا دعویٰ تے شہر دا چیلنج ہے، منہ تک ہونے کیتا، زمین دے ذرے فلک دے تارے شجر دے پترے بہر دے قطرے، ہستی دا دعویٰ سننا تے شہر دا چیلنج سننا، زمین دے ذرے فلک دے تارے شجر دے پترے بہر دے قطرے، یہ تیدہ دعویٰ ہے جو ایک کے سیکنڈ دے لکھ میسیج گن چھڑے نا، پہاڑ سہرہ تے درجہ سارے تے کہہ شامہ دے بھار بھارے، تو آنکھ چھمکڑ تو پہلے پہلے یہ تول گننا جمین چھڑے نا، اے جبرائیل امین دعویٰ ناکام کرا تبات منے سے، تیری ذہانت دے کمپیوٹر نو جام کرا تبات منے سے، شمار کرنا سباب استاج اس سے جاتے موجود بیٹھے، خدا دا بندہ نبی دومتی نبی تے پردہ درود بیٹھے۔ بسم اللہ جیو سلامت رہو، شمار کرنا سباب اس جی چاچا میر صاحب، زمین دے ذرے فلک دے تارے شجر دے پترے بہر دے قطرے، اے تیدہ دعویٰ جو ایک کے سیکنڈ دے لکھ میسیج گن چھڑنا، پہاڑ سہرہ تے درجہ سارے تے کہہ کے شامہ دے بھار بھارے، تو آنکھ چھمکڑ تو پہلے پہلے یہ تول گننا جمین چھڑنا، اے جبرائیل امین دعویٰ ناکام کرا تبات منے سے، تیری ذہانت دے کمپیوٹر نو جام کرنا تبات منے سے، شمار کرنا سباب استا جس سے جاتے موجود بیٹھے، خدا دا بندہ نبی دومتی نبی تے پردہ درود بیٹھے۔ اور ہو سکتا ہے سورج نو سرد آکھاں یا شاید چٹا میں کام آنے ساں، یعنی کہ پوسیبل انسان ہے مجبوری تو میں سورج نو سرد آکھ دے ماں کانو چٹا آکھ دے ماں۔ اگلے مصرع سننا، ہو سکتا ہے سورج نو سرد آکھاں یا شاید چٹا میں کام آنے ساں، نبی دے سامی دے بارے سوچن بھی ہے ناممکن میں نام آنے ساں۔ بسم اللہ زندہ باد جیو سلامت رہو، توڑے عقیدے تو قربان۔ ہو سکتا ہے جس میں چاچا میر، ہو سکتا ہے سورج نو سرد آکھاں یا شاید چٹا میں کام انیساں، نبی دے سانی دے بارے سوچن بھی ہے ناممکن میں نام انیساں، اور تو قادیانی دی گل کرے میں اراز میدہ اٹل ایمان ہے، میرے نبی دا جو کلمہ پڑسی نبی عیسیٰ متام انیساں ہے، میرے نبی بسم اللہ جی زندہ باد، میرے نبی دا جو کلمہ پڑسی نبی میں عیسیٰ متام انیساں، اور عشق دا دعویٰ میں کر رہا ہوں، تو سب عشق دا دعویٰ کر رہے ہو، لیکن ایک میں جس بندے نے اس کو ثابت کیتا، میں اس نے ایک شعر پڑھتے پڑھا جو نام تقیدت واسطے، اگر اس بندے دا نام ہے سوشل میڈیا نال تلق رکھنا لوگوں، اگر اس دا نام ہے جتنا دا حق بندا اتنا اس واسطے کہہ پہ ہونی چاہیے دیئے نہ سننا ہے کہ نبی دے گستاخ کان کافی اکیلی گولی اکیلا خالد زندہ باد۔
بسم اللہ جیو نبی دے گستاخ کان کافی اکیلی گولی اکیلا خالد تبات تھانے کچہریاں تے ہزارہ ججاں دی لوڑ کائی نہیں تبات تھانے کچہریاں تے ہزارہ ججاں دی لوڑ کائی نہیں کوئی جو کتا نبی تے بھونکے تے راز دھرتی تے جیدہ وقتے خدا نو تیرے نمازہ روزے زکاة حجاں دی لوڑ کائی نہیں بسم اللہ جیو زندہ باد نبی دے گستاخ کان کافی اکیلی گولی اکیلا خالد اکیلی گولی اکیلا خالد تبات تھانے کچہریاں تے ہزارہ ججاں دی لوڑ کائی نہیں کوئی جو کتا نبی تے بھونکے تے راز دھرتی تے جیدہ وقتے خدا نو تیرے نمازہ روزے زکاة حجاں دی لوڑ کائی نہیں اور اگر سیاست تو فارغ ہونے تو ملا سوچیں اگر سیاست تو فارغ ہونے اگر سیاست تو فارغ ہونے تو ملا سوچیں تیرے مدرسے چ غازیاں دی ہے تھوڑ کیوں پئی اگر مدرسے تو فارغ ہونے اگر سیاست تو فارغ ہونے تو ملا سوچیں تیرے مدرسے چ غازیاں دی ہے تھوڑ کیوں پئی اراز پورے ملک دی کیتے شرم دی گل ہے نبی نو خالد دے خواب چامن دی لوڑ کیوں پئی راز پورے ملک دے کیتے شرم دی گل ہے نبی نو خالد دے خواب چامن دی لوڑ کیوں پئی اور مسلمانہ دوتے پوری دنیا دوتے ظلم ہو رہا او دی وجہ کیا ہے میں بالکل جوڑن والی گل کرے سا امن اور محبت دی گل کرے سا وجہ کیا ہے کہ مسلمانوں دا خون دنیا دوتے سستا کیوں ہے کوئی یاد ہے کسے نو مشرک جیڑی وجہ میں بیان کر رہا ہوں اور ڈھیر ساری وجوہات ہو سن کوئی یاد ہے کسے نو مشرک آدھا گستاخ ہے کوئی کسے نو کوئی یاد ہے کسے نو مشرک آدھا گستاخ ہے کوئی کسے نو کفر دی آنکھیں کہو برابر تواڈی تکلیف نہیں ہے کسے نو کوئی یاد ہے صلاۃ پڑھنا اذان بالکل ادھوری ہوندی کوئی یاد ہے جنازہ پڑھ کے دعا دوبارہ ضروری ہوندی اوکھ چلا بھی یاد آندے اوکھ چلا بھی یاد آندے چٹنے کٹنے کلے بھوانی تسبیح کوئی یاد ہے فلانی تسبیح کوئی یاد ہے فلانی تسبیح کوئی یا سننا کوئی یاد ہے فلانی تسبیح کوئی یاد ہے فلانی تسبیح اس سارے مسئلے مسائل ٹھیک ہیں مگر مسائل دا حل بھی سوچو اس سارے مسئلے مسائل ٹھیک ہیں مگر مسائل دا حل بھی سنو تو سن کے طارق جمیل دی گل مسعود اظہر دی گل بھی سنو سبحان اللہ تو سن کے طارق جمیل دی گل مسعود اظہر دی گل بھی سنو جہاد فرض ہے جہاد بھول کے جہاد فرض ہے جہاد بھول کے مٹا کے جگ تو وسارے ویسو صرف مسیطہ چ وڑے راسو تبات مسیطہ چ مارے ویسے صرف مسیطہ چ وڑے راسو تبات مسیطہ چ مارے ویسو اور دو چار دوڑے اگر سارے دوست اجازت دے میں کلب میں کر کے تو میں دو چار دوڑے سنا دے اور خاص طور تے جناب اپنے لیڈراں واسطے کہ تینوں جدن دا تکیے تک پھٹ گئی ہے ڈاکٹر رضا ڈانڈا صاحب شاکر بشیر صاحب اور خاص طور تے آخری مصرے دے انہاں دا نا ایک پیغام بھی اسی آخری مصرا ذہن رکھنا کہ تینوں جدن دا تکیے تک پھٹ گئی ہے بن گیا سے بھار خصوصی ہاں تھا تے کوئی بھی نہیں پوندا کر دتے معیار خصوصی اثر راز مرید خصوصی ہاں بن حقدار خصوصی باویں سال تو بعد بھی دتا کر دیدار خصوصی باویں سال تو بعد بھی دتا کر دیدار خصوصی اور اللہ تن تکیاں دے وے لیکن لگی رنگ تا گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال کے رکھیں لگی رنگ تے میں پوری پبلک دے طرفوں لیڈراں دے اپنے پیش کر رہے ہیں قدمت دے شعر کہ لگی رنگ تا گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال کے رکھیں پیچھے بے دونیں راز بولمیاں تائیں راہ ولن دے بھال کے رکھیں نالے وقت پرست خوشامتیاں نو سدا بیلیا ٹال کے رکھیں اچھے دمن تے جھکے جھاپ لین جھکے سجن سنبھال کے رکھیں اچھے دمن تے جھکے جھاپ لین جھکے سجن سنبھال کے رکھیں اور نئی سوچیا کوئی فرمائشاں دونوں سماج فرمیشو مہربانی جناب ملک صاحب نئی سوچیا بھائی ریاض نئی سوچیا راز جو تے بندے بھی ساتھ لڑ چھڑوا کے ٹرنا ہے نئی سوچیا راز بسم اللہ بھائی ملک اسد اترا صاحب بھائی یاسین صاحب نئی سوچیا راز جو تے بندے بھی ساتھ لڑ چھڑوا کے ٹرنائی تے رامنائی سارے وطنا تے یا سن دفنا کے ٹرنائی تیرا کہ ویندائی جے کملیاں نو چھڑ نال رلا کے ٹرنائی اسے ٹرنائی اپنے پیراں تے بھلا تے کوئی چاہ کے ٹرنائی مہربانی اور دو سنا لائے سن سو مہربانی ملک اسد اترا صاحب جناب بھائی جناب جوید اترا صاحب پرنسپل نہ سوچے راز جو تے بندے بھی محسوس نہ کر مجبوری ہائی پچھو بھاری کے رال نہ سکے
اگر تھال دی سرزمین والے میرے شعر نہ سمجھ سکیں تو میں اے معذرت نال ایک شعر سنا دا پیا کہ محسوس نہ کر مجبوری ہائی پچھو بھاڑ کے رل نہ سکے مخصوص مزاج دی وجہ تو کیوں جو چال بدل نہ سکے مخصوص مزاج دی وجہ تو کیوں جو چال بدل نہ سکے حالات دی راز کٹھالیاں وچ گل گل کے ڈھل نہ سکے کسی اور ملک دے نوٹا سے تیرے ملک چل نہ سکے جی ایک شعر جناب بلاس بھائی دی فرمائش کھڑکیندی کھنڈر وفاما دا اور شعر سنن والے کھڑکیندی کھنڈر وفاما دا روح بند دروازہ رہ گئی کھڑکیندی کھنڈر وفاما دا روح بند دروازہ رہ گئی اکھ پڑدی راز محبت دا ساری عمر جنازہ رہ گئی اکھ پڑدی راز محبت دا ساری عمر جنازہ رہ گئی خود دسون ساری شاعری دا ایک سوچ تقاضا رہ گئی ہر چیز پرانی ترک ویندی تیری یاد کیوں تازہ رہ گئی ہر چیز پرانی ترک ویندی جج امیر شیر سن سے کہ وچو موئے مکے ودے ہاں جن جی وی انہی اتو تو یار دے روئے ہاں شیر سننا وچو موئے مکے ودے ہاں جن جی وی انہی اتو تو یار نے روئے ہاں گھڑ لگے کاٹ دی ماند ہاں یا زنگ آلودہ لوئے ہاں اور ساتھو راز تاریخ وفات نہ پوچھ مہربانی بھائی ساتھو راز تاریخ وفات نہ پوچھ نت قبر حوالے ہوئے ہاں سنگی ہک ایک کر کے نکھڑ گیا بھلا سا کو یکدم ہوئے ہاں بسم اللہ جیو تھوڑی سمجھ تو قربان جی بسم اللہ جی بسم اللہ اگر سارے دوست مقرر کر اجازت دیں میں کلیپنگ کر کے تو میں دورہ مقرر کرنا زندہ باد جی بسم اللہ میرا شرح کرام بسم اللہ جی بسم اللہ زندہ باد نا تو سلامت ہو کہ انجی وچو موئے مکے ودے ہاں جند جی وی انجی اتو تو یار نے روئے ہاں زنگ لگے کاٹ دی ماند ہاں یا زنگ آلودہ لوئے ہاں اور ساتھو راز تاریخ وفات نہ پوچھ ساتھو راز تاریخ وفات نہ پوچھ نت قبر حوالے ہوئے ہاں سنگی ہک ہک کر کے نکھڑ گیا بھلا سا کو یکدم ہوئے ہاں سنگی ہک ہک کر کے نکھڑ گیا اور کدی یار میار تو کدی سنگت میار تو ڈٹھی ہوئی لے یار حلف نہیں ڈوٹی کدی جی بھائی جان جی بھائی ضرور بھائی زندہ باد ضرور سن رہے تھے اچھا پچھے رکھاں دی بدخوئی دے وچ کمزار فن جھک لگ ویندے بسم اللہ زندہ باد سلامت رہو زندہ باد شیر لوگو کہ پچھے رکھاں دی بدخوئی دے وچ کمزار فن جھک لگ ویندے اس دور دے وچ ممکن ہے کہ جو نکلی نک لگ ویندے رنگ روپ دے یار بھولکھے وی جٹ کان بے شک لگ ویندے پڑ لگن تراز اصیلاں دے ہکے منٹ وچ پک لگ ویندے اور جنے بندے نہیں تھلا لیو جنے بندے نہیں جنے جمدے ہیں جنے بندے نہیں ڈاکٹر صاحب ڈانڈا صاحب واسطے سپیشل شعر ہے جنے بندے نہیں جنے جمدے ہیں اللہ جان ایمان چرے وے لڑپال پرنے لج اپنی بھن لکھ نقصان چرے وے ساری زندگی دا پابند ہوندے ایک بار زبان چرے وے سادے پاسے اس نو ماردا دن جڑا گل تے جان چرے وے سادے پاسے اس نو ماردا دن جڑا گل تے جان چرے وے اور پاک خامیاں قدر لکا سکدی پاک خامیاں قدر لکا سکدی تو اتنا ہی فرد نہیں ہوندا چھڑا قلعیاں دی ملکیت تو کوئی مسئلہ فرد نہیں ہوندا چون قلعیاں دی ملکیت تو کوئی مسئلہ فرد نہیں ہوندا اور بندہ ہی نہیں محسوس جنوں کسے بے دا درد نہیں ہوندا چھڑی چرتل راز میں ڈٹھی کر ہر میں چھالا مرد نہیں ہوندا چھڑی چرتل بسم اللہ زندہ باد چھڑی پاک خامیاں قدم لکا سکدی تو اتنا ہی پرد نہیں ہوندا چھڑا قلعیاں دی ملکیت تو کوئی نسلی فرد نہیں ہوندا اور وہ بندہ ہی نہیں محسوس جنوں کسے بے دا درد نہیں ہوندا چھڑی چرتل راز نہ ڈٹھی کر ہر مچھلا مرد نہیں ہوندا اور کوئی سنگت میار تو ڈٹھی ہوئی لے یار حلف نہیں ڈھوٹی کدی سنگت میار تو ڈٹھی ہوئی لے یار حلف نہیں ڈھوٹی صدا طالب رہے ہاں خالص دے شے بالکل رف نہیں ڈھوٹی صدا طالب رہے ہاں
खालिस दे शै बिल्कुल रफ नहीं ढूंढी संगतां दे कोल वफा नहीं ढईता कह होर तरफ नहीं ढूंढी भावे नाराज जनाब तू निखर गए हाँ दुश्मन दी साफ नहीं ढूंढी भावे राज जनाब तू निखर गया जी सुना था आखिरी अशार में सुना था प्या जी पहले मैं आख्या भी अमन दा पैगाम और चूंकि इस मुश्तरक के थ्रू होना चाहिए आखिरी शेर ढेर सारी फरमाइश है लेकिन आखिरी अशार दो कायनात दी अजीम हस्तियां हमने सामने बैठियां ने अगर मेरी रवायतों से वैरल कर दो तो एक उम्मत दा फसाद खत्म हो सकता कायनात दी दो अजीम हस्तियां अली को तकिया ते तक के हंस पे मेरे मैसेज पूरे मुशहरे दा मैसेज पूरे पाकिस्तान में फैलना चाहिए क्योंकि अली को तकिया ते तक के हंस पे नबी दे पहले वली दी गल है नबी दा पहला वली अबू बकर सिद्दीक और अली को तकना इबादत है अली को तकना इबादत है अली को तकना इबादत है अली को तकिया ते तक के हंस पे नबी दे पहले वली दी गल है अली जो पूछया तो वल दसाया जो याद आ गई नबी दी गल है कि रोजे मैशर गजब ददी है मगर हिफाजत अली तो मिलसी रोजे मैशर गजब ददी है मगर हिफाजत अली तो मिलसी ते पुल सराते तो उह टपसन जनु इजाजत अली तो मिलसी पुल सराते तो उह टपसन जिंदाबाद सलामत रहो पुल सराते तो उह टपसन जनु इजाजत अली तो मिलसी अली सुनिया ते हंस के बोले जो गल वाजे मजीद कर गए ते मैंने नहीं हिकरी अकले बह के एक जरूरी ताकीद कर गए केड़ी ताकीद सुनिए कि मैंने भी हिकरी अकले बह के एक जरूरी ताकीद कर गए ए तेरी उंगली है मेरी उंगली मुनाफिकां नूं नपण ना देवे जेड़ा न मन्ने अबू बकर नूं तुस नूं पुल तू टपण ना देवे